مادی زبان وچ سنی خصوصاً جدو محرم الحرام شریف دیاں محفل ہوندیاں تو محرم الحرام شریف دی محفل دے اندر سب تو پہلے جے نقیب شروع ہوئے تے وہ بھی یہی آیت پڑھ دے جناب مولانا محمد عرفان قادری صاحب انہاں بھی آیت پڑھی کوئی خطیب آئے اس آیت دا بیان کر دے بڑی مشہور و معروف آیا مبارک ہے جس کے اندر اللہ کریم نے ارشاد فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَبَدَّةَ فِي الْقُرْبَى اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ارشاد فرما دے ہو میں تواڈے کولوں کسے چیز دا اجر نہیں منگدا إِلَّا الْمَبَدَّةَ فِي الْقُرْبَى بس اینی گل ضرور کرنا وا کہ میرے قریبیاں دے نال مبدت کرے آ جائے میرے قریبیاں دے نال کی کرے آجے بولیے ذرا میرے قریبیاں دے نال کی کرے آجے مبدت کرے آجے ایک ہندہ محبت ایک ہندہ مبدت محبت دور رہ کے بھی کیتی جا سکتی مبدت دور رہ کے نہیں ہوندی مچھلی نو پانی دے نال محبت ہی نہیں مبدت ہے مچھلی نو پانی دے نال مبدت ہے اگر مچھلی نو پانی وچوں باہر کڈو گے مچھلی دی موت واقع ہو جائے گی ایسے طریقے دے نال بندہ مومن دے دل وچوں اگر اہل بیت دی محبت نو جدا کیتا جائے ایمان دی موت ہو جائے گی گرامی قدر حضرات یہ آیا مبارکہ تسا بارہا مرتبہ اپنے علماء دی زبانی چو قرآن دی زبانی چو نقابہ دی زبانی چو سنی پر اس آیت دا ایک اگلا حصہ بھی ہے جڑا دوران خطبہ میں تواڈے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے پہلے اللہ کریم اس سے اندر فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَبَدَّةَ فِي الْقُرْبَى اے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ارشاد فرما دیو میرے غلاموں میں تواڈے کولوں کسے چیز دا اجر نہیں منگدا إِلَّا الْمَبَدَّةَ فِي الْقُرْبَى اینی گل ضرور کرنا کہ میرے قریبیاں دے نال مبدت کرے آجے اے نیکی کرے آجے میرے قریبیاں نال پیار کرنا محبت کرنا مبدت کرنا اگے اللہ تعالیٰ ارشاد فرماندہ ہے وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا فرمایا جیڑا بندہ اے نیکی کرے جیڑا بندہ اے نیکی کرے اللہ فرماندہ ہے اسی او دے واسطے اے دے وچ خوبی ہور ودا دینے ہیں اسی او دے واسطے اس دے اندر خوبی ہور ودا دیاں گے اگے اللہ فرماندہ ہے ان اللہ غفور شکور بے شک اللہ بخشنے والا بھی ہے اور قدر فرمانے والا بھی ہے قدر فرمانے والا بھی اچھا اس کے اندر جڑا اللہ تعالیٰ نے فرمایا نا وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً جیڑا بندہ اے نیکی کرے وہ ویکھنا ہے وہ نیکی کیڑی ہے جس نیکی وچ اللہ اور خوبی بداندہ ہے توجہ ایسا رہے دی بھائی 4 تو 5 منٹ تھوڑی جی گفتگو مشکل ہوندی ذرا لیکن اس تو بعد پھر انشاءاللہ عام فہم میں کوشش تے ہی کر رہے ہیں کہ آسانی دے نال تواڈے تک گل نو پہنچا سکاں اللہ تعالیٰ نے جڑا اس آیت اندر فرمایا نا وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً فرمایا جڑا بندہ اے نیکی کرے اللہ فرماندا ہے اسی او دے واسطے اس نیکی وچ ہور خوبی بداواں گے ان ویکھنا ہے او نیکی کیڑی ہے جدے وچ اللہ ہور خوبی کا بداندہ ہے او نیکی کیڑی ہے تو میں نہیں اس آیت دی تفسیر حضرت سیدنا عبداللہ ابن عباس نے کیڑی کی تھی ہے محبت نہ بولیے ذرا ایک باری سبحان اللہ پھر پیار نہ کہہ دیجئے سبحان اللہ آخری بندے تک ہر بندہ ہاتھ اٹھا کے ایک باری بولے سبحان اللہ اسٹیج تے بیٹھنے والے میرے دائیں بائیں جتنے بیٹھے ہو سجدے کھبے توجہ ہٹا کے ایک باری محبت نہ ہاتھ اٹھا کے کہہ دیجئے سبحان اللہ اللہ کریم نے فرمایا قُلْ لَا أسألكم عليه أجرا إلا المودة في القربى ومن يقترف حسنة نزد له فيها
حسنا ان اللہ غفور شکور. حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ نے کولو پوچھیا گیا جناب اللہ نے جڑا اس آیت دے اندر فرمایا وَمَن يَقْتَرِفْ حَسَنًا جڑا اے نیکی کرے سرکار اے تے دسو نا نیکی کیڑی ہے کس نیکی دا اللہ قرآن وچ ذکر فرما رہے ہیں. حضرت عبداللہ ابن عباس فرمانے نے ذرا روایت دے الفاظ سننا سوائے کے محرقہ دی اندر حضرت علامہ امام ابن حجر مکی حیثمی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس نو صفحہ نمبر 241 دے اتے درج کیتا. تفسیر قرطبی دے اندر علامہ امام قرطبی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس آیت دی تفسیر وچ لکھیا تفسیر در منصور دے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ او جڑا ہے جس حالت بیداری دے اندر مصطفیٰ دی 75 مرتبہ زیارت کیتی ہوئی ہے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دا قول مبارک حضرت امام جلال الدین سیوطی نے لکھیا امام قرطبی نے لکھیا حضرت ابن حجر مکی رحمت اللہ علیہ نے لکھیا فرمان نے عن ابن عباس رضی اللہ تعالی عنہما فی ومن یقترف حسنتا نزد له فیہا حسنا قال المودۃ لآل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او کما قال. عبداللہ ابن عباس فرمانے نے او لوگو اللہ نے اس آیت کے اندر چڑی نیکی دا ذکر کیتا ہے اس نیکی تو مراد المودۃ لآل محمد. اللہ فرماتا ہے او کائنات والو او نیکی ہے میرے نبی دی آل نال محبت کریا جے جڑا اے محبت کردا رہے گا اسی نیکیاں وچ ہور خوبیاں ودا چھڑا فرمایا سی اس نیکی دے اندر ہور خوبی وداواں فرماندے نے او جڑی نیکی دا اللہ نے ذکر کیتا نا قال المودۃ لآل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا اس نیکی تو مراد نبی پاک علیہ السلام دی آل دے نال محبت کرنا ہی حضور دی آل دے نال کی کرنا ہے بھائی سارے بولو ذرا حضور دی آل دے نال کی کرنا ہے نہیں بولے سارے محبت نہ بولو حضور دی آل دے نال کی کرنا ہے محبت کرنی ہے پھر بولیے حضور دی آل دے نال کی کرنا ہے محبت کرنی. میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد گرامی جامع ترمذی دے اندر علامہ امام ترمذی رحمت اللہ تعالی علیہ نے حدیث پاک کو نقل فرمایا عن ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم احب اللہ لما یغزوکم من نعمہ واحبونی لحب اللہ واحب اہل بیت لحبی او کما قال علیہ السلام. عبداللہ ابن عباس فرماتے ہیں او لوگو نبیاں دے امام نے فرمایا اللہ دے نال محبت کرو. یا رسول اللہ اللہ نال محبت کیوں کریے؟ فرمایا لما یغزوکم من نعمی فرمایا اس واسطے کیونکہ اللہ تھانو نعمتاں عطا کر دے. اگے فرمایا واحبونی فرمایا او میرے غلاموں تے میرے نال محبت کرو. یا رسول اللہ تواڈے نال محبت کیوں کریے؟ فرمایا اس واسطے لحب اللہ فرمایا میرے نال محبت کرو کیونکہ میں اللہ دا او نبی ہاں میرے نال میرا خدا بھی محبت کردا ہے میرے نال میرا اللہ بھی محبت کر دے. تیسرا جملہ سرکار فرمایا واحب اہل بیت لحبی فرمایا میری اہل بیت دے نال پیار کرنا. آقا کیوں؟ فرمایا اس واسطے کیونکہ میری اہل بیت اوے جدے نال میں خود پیار کرنا
نال میں خود پیار کرنا ہویا میرے آقا نے فرمایا او میرے غلاموں میرے علی دے نال محبت کرنا میری فاطمہ دے نال محبت کرنا میرے حسن دے نال محبت کرنا میرے حسین دے نال محبت کرنا میری زینب دے نال محبت کرنا میری رقیہ دے نال محبت کرنا ام کلثوم دے نال محبت کرنا حضرت محسن دے نال محبت کرنا میری عائشہ دے نال محبت کرنا حضرت حفصہ دے نال محبت کرنا حضرت خدیجہ دے نال محبت کرنا او لوگوں میری ام حبیبہ نال محبت کرنا میری ساری آل نال محبت کریا جے آقا جڑا تہاڈی آل نال محبت کرے گا انہوں ملے گا کی فرمایا جتھے اسی جنت وچ رواں گے ساڈے نال محبت کرنے والا بھی ساڈے نال جنت وچ رہے سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غاسیہ علماء اہل سنت ایک اور حدیث پاک آوے جی جڑے بندے گوڑے پھڑ کے بیٹھے ہو ویسے ہے بھی یہ تواڈے نے آئے بھی تواڈے نال نے انشاءاللہ جان کے بھی تواڈے نال انہاں گوڑیاں نو چھڑ کے ایک واری ہاتھ چوک کے سبحان اللہ کو دیکھا جی آواز زیادہ نکل دی جائے اگے آواز تاں نہیں سی صحیح نکل دی بھی تسی گوڑے پھڑے سن وہ ٹیلے تے تواڈا گوڑے پھڑن تے لگ جاندا ہے اس واسطے گوڑے پھڑن تے ٹیل نہیں لانے اللہ رسول دا ذکر تے ٹیل لانا ہے ہن پھر ایک واری محبت رکھا دیجئے سبحان اللہ حضرت علامہ امام طبرانی رحمت اللہ تعالیٰ علیہ الموجم الکبیر دی اندر جلد نمبر 2 صفحہ نمبر 198 حدیث دا نمبر 2616 الموجم الاوسط جلد نمبر 5 صفحہ نمبر 666 مجمع الزوائد امام حیثمی رحمت اللہ تعالیٰ علیہ دی جلد نمبر 10 صفحہ نمبر 184 سعادت الکونین فی فضائل الحسنین صفحہ نمبر 45 تے حدیث پاک موجود ہے ان ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایہا الناس الا اخبرکم بخیر الناس جدا وجدا الا اخبرکم بخیر الناس امن وعما الا اخبرکم بخیر الناس خالا وخالا الا اخبرکم بخیر الناس ابن واما ہما الحسن والحسین جدہما رسول اللہ وجدتہما خدیجہ بنت خویلد وامہما فاطمہ بنت رسول اللہ وابوہما علی بن ابی طالب وامہما جعفر بن ابی طالب وعمتہما ام ہانی بنت ابی طالب وخالہما القاسم ابن رسول اللہ وخالاتہما زینب ورقیت وام کلثوم بنات رسول اللہ وجدتہما فی الجنہ وامہما وابوہما فی الجنہ وامہما فی الجنہ وعمہما فی الجنہ وعمتہما فی الجنہ وخالاتہما فی الجنہ وہما فی الجنہ ومن احبہما فی الجنہ او کما قال علیہ السلام او سونے تے سچی الفاظ نے جڑے مصطفیٰ کریم دی زبان مقدس وچوں ادا ہوئے نے عبداللہ ابن عباس فرماندے نے قال قال رسول اللہ فرماندے نے اللہ دے نبی فرمایا ایھا الناس او لوگو الا اخبرکم بخیر الناس جدا وجدا میرے آقا نے فرمایا او لوگو کیا تانوں میں ایسے بندیاں دے بارے وچ خبر نہ دیاں جنہاں دا دادا بھی بہتر ہے جنہ دا نانا بھی بہتر ہے جنہ دی نانی بھی بہتر ہے فرمایا کیا میں ایسے بندیاں دے بارے میں تھانوں خبر نہ دیا جنہ دا نانا بھی بہتر ہے جنہ دی نانی بھی بہتر ہے الا اخبرکم بخیر الناس امن وعما فرمایا کیا تھانوں ایسے بندیاں دے بارے میں خبر نہ دیا جنہ دا چاچا بھی بہتر ہے جنہ دی پھپھی بھی بہتر ہے الا اخبرکم بخیر الناس خالا وخالا فرمایا کیا میں تھانوں ایسے بندیاں دے بارے میں خبر نہ دیا جنہ
جنہاں دا ماموں بھی بہتر ہے جنہاں دیاں ماسیاں بھی بہتر نے الا اخبرکم بخیر الناس ابن و امہ کیا تھانوں ایسے بندیاں دے بارے وچ خبر نہ دیا جنہاں دا بابا بھی بہتر ہے جنہاں دی ماں بھی بہتر ہے اللہ اخبرکم بخیر الناس ابن و امہ کیا ایسا دے بارے وچ خبر نہ دیا جنہ دی ماں بھی بہتر جنہ دا باپ بھی بہتر سرکار اتنا جملہ ارشاد فرما کے آقا نے فرمایا ہما فرمایا او جنہ دی گل میں کرن دیا وا الحسن والحسین فرمایا او اونا وچوں ایک دا نام حسن مجتبی ہے ایک دا نام حسین ہے میرے آقا نے فرمایا جدہما رسول اللہ فرمایا انہا دعا دا نانا اللہ دا رسول ہے وجدتہما خدیجہ تو بنت خویلد فرمایا انہا دعا دی نانی حضرت خدیجہ بنت خویلد وامہما فاطمہ تو بنت رسول اللہ فرمایا انہا دعا دی ماں فاطمہ بنت رسول ہے آقا کریم علیہ السلام نے فرمایا وابوہما علی بن ابی طالب فرمایا انہا دعا دا بابا علی المرتضی وعمہما جعفر بن ابی طالب فرمایا انہا دا چاچا جعفر بن ابو طالب وعمتہما ام ہانی بنت ابی طالب فرمایا انہا دی پھپھی حضرت ام ہانی بنت ابو طالب سرکار نے فرمایا وخالہما فرمایا انہا دعا دا ماما حضرت قاسم بن رسول اللہ وخالاتہما زینب ورقیت وام کلثوم بنات رسول اللہ فرمایا انہاں دعا دیاں ماسیاں ایک دا نام حضرت زینب ہے ایک دا نام حضرت رقیہ ہے ایک دا نام ام کلثوم ہے کہ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا وہ جنہ دیاں گلاں میں پیا دسنا ونا فرمایا جدہما فی الجنہ فرمایا انہاں دا نانا بھی جنتی ہے انہاں دی نانی بھی جنتی ہے جڑا جڑا جنتی ماند ہے ہاتھ چوک کے آنکھیں ذرا سبحان اللہ پھر محبت نہ بول کے آنکھیں ذرا سبحان اللہ جتے شیر دی واری ہے شیر بھی پڑھا گا پر شیر میں شیر دلیل نہیں دلیل اللہ دا قرآن ہے مصطفیٰ کریم دا فرمان ہے ہو سکتا ہے کوئی صبح اے ہی نہ آنکھے کہ راتی مولوی شیر کپے پڑھ کے ٹر گئے رب کعبہ دی عزت دی قسم ہے مشرق تو لے کے مغرب شمال تو لے کے جنوب تک آج دن تک کسے مانی و لال جمعی ہی نہیں یہ سنیہ تو بد کے رب دا قرآن پڑھنا چاہر دائے وے یا مصطفیٰ دا فرمان پڑھے نعرہ تکبیر دونے ہاتھوں کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نبی دا نور عین علی دا دل چین اور سنتی سارے چین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین نعرہ حیدری میرے کریم نبی نے فرمایا وجدہما فی الجنہ فرمایا انہاں دعا دا نانا بھی جنتی نانی بھی جنتی ہے جڑا جڑا جنتی مند ہے ہاتھ چوکے آنکھیں ذرا سبحان اللہ فرمایا نانا بھی جنتی انہاں دی نانی بھی جنتی و ابوہما فی الجنہ فرمایا انہاں دعا دا بابا بھی جنتی و امہما فی الجنہ فرمایا انہاں دعا دی ماں بھی جنتی ہے و امہما فی الجنہ فرمایا انہاں دعا دا چاچا بھی جنتی ہے و امتہما فی الجنہ فرمایا انہاں دعا دی پھپھی بھی جنتی ہے و خالاتہما فی الجنہ فرمایا انہاں دعا دیاں ماسیاں بھی جنتی نے وہما فی الجنہ اے آپ بھی تو میں جنتی نے او جنہ جنتیاں دا ذکر سننے واسطے آئے ہوئے ہو میرے نبی نے فرمایا ومن احبہما فی الجنہ فرمایا جیڑا جیڑا انہاں دعا نال پیار کردہ ہے میرے نبی فرمایا اے بھی جنتی
او بھی جنتی ہے، او بھی جنتی ہے، او بھی جنتی ہے۔ جڑا جڑا انہاں نال پیار کردا ہے، گل میں نہیں کہہ رہا، میرے کریم نبی نے فرمایا ہر میں انہاں دا نانا بھی جنتی، انہاں دی نانی بھی جنتی، انہاں دا ماموں بھی جنتی، انہاں دی ماسیاں بھی جنتی، انہاں دا بابا بھی جنتی، انہاں دی ماں بھی جنتی، انہاں دا چاچا بھی جنتی، انہاں دی پھپھی بھی جنتی، ہر میں اے دوویں آپ بھی جنتی کہ جیڑا انہاں نال پیار کردا ہے او بھی جنتی ہے، جیڑا انہاں نال پیار کردا ہے او بھی جنتی ہے۔ سنیا کڈا مقدرہ والا ہے، ایک دو نال پیار نہیں کردا، نبی دی ساری آل نال پیار کرنا ہے، نبی دی ساری آل نال پیار کرنا ہے۔ اور اس حدیث دے پیش نظر میں کہنا چاہنا، میرے نبی نے دسیا کائنات والو حسنین دا بابا بھی آلہ، حسنین دی ماں بھی آلہ، حسنین دا نانا بھی آلہ، حسنین دی نانی بھی آلہ، حسنین دیاں ماسیاں بھی آلہ نے، حسنین دا ماموں بھی آلہ، حسنین آپے بھی آلہ نے۔ پھر میں کیوں نہ آکھاں نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ حدے نگاہ تک سرکار دے غلام بیٹھے ہو، جیدہ جیدہ عقیدہ ہے کہ میرے نبی دا گھرانہ آلہ ہے، مل کے آکھو ذرا نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ روز نہیں مارنا ذرا مل کے آکھو نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، زینب کا نانا بڑی شان والا ہے، زینب کا نانا بڑی شان والا، واہ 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 ہے زینب کا نانا بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ ایک باری محبت نہ سارے کہہ دیجئے سبحان اللہ۔ اسی اہل بیت در رسول دا ذکر انج کرنے ہیں، بلکہ میرے اعلیٰ حضرت مجدد دین و ملت، کشتہ عشق رسالت، فنافر رسول گدائے اولاد بطول، سید المناظرین سید المتکلمین، غیرت مند سنیاں دے غیرت مند امام۔ میں غیرت مندہ دی گل کی تھی، غیرت مند سنیاں دے غیرت مند امام مولانا امام الشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ، آپ دے برادر مکرم مولانا حسن رضا رحمت اللہ علیہ، آپ فرماندے انہوں نے تسی پتہ نہیں اہل بیت دا ذکر کیویں کر دے ہو، آپ فرماندے نے سنو بے ادب گستاخ فرقے کو سنا حسن یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت، یوں کہا کرتے ہیں سنی داستان۔ سلام دی آل دے نال جڑا پیار کرے، سرکار فرمایا جڑا انہاں نال پیار کردا ہے وہ بھی جنتی ہے۔ کی فرمایا جڑا انہاں دے نال پیار کردا ہے وہ بھی۔ ایک اور حدیث پاک پڑھا جی، بولیے ذرا ایک بار سبحان اللہ۔ ایک اور حدیث مبارکہ سماعت کریں، الجامع الصغیر دے اندر حضرت علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس حدیث مبارکہ نو صفحہ نمبر 29 تے لکھیا، فیض القدیر شرح جامع الصغیر لکھن والے علامہ امام عبد الرؤوف مناوی رحمت اللہ تعالی علیہ
صفحہ نمبر 373 دے اوتے حدیث پاک نقل کیتا السراج المنیر دے اندر حضرت علامہ امام خطیب شربینی رحمت اللہ علیہ جلد نمبر 1 صفحہ نمبر 68 دے اوتے اس حدیث پاک کو لکھیا علامہ مناوی دی کتاب التفسیر صفحہ نمبر 53 جلد نمبر 1 دے اوتے لکھیا اور حضرت علامہ متقی ہندی رحمت اللہ تعالی علیہ آپ نے کنز الامال حدیث دی کتاب سرکار دا فرمان نقل کیتا ان علی ویکھو میں نا کڈا وڈا راوی دا لیا ہے ان علی حضرت علی راوی نے اس گل دے کون کون راوی نے اے او راوی ہے جنہوں کوئی مائی دا لال ضعیف نہیں کہہ سکتا ہاں کیوں کہ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا فرمایا میں علم دا شہر ہاں علی دا دروازہ ہے او راوی نے خود فرمان دینا مولا علی شیر خدا حدیث پاک دل بعد نے ان علی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ادبوا اولادکم علی ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وقراءۃ القرآن فإن حملۃ القرآن فی ظل اللہ یوم لا ظل الا ظلہ مع انبیائہ واصفیائہ او کما قال علیہ السلام حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم ارشاد فرمانے نے مصطفیٰ کریم نے فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال فرمایا میرے غلاموں اپنے بالانوں 3 چیزاں سکھاؤ اپنیاں اولادانوں کتنیاں چیزاں سارے بولیے ذرا کتنیاں چیزاں اے میری گل نہیں اے آمنہ دے لال دا ارشاد گرامی میرے کریم نبی نے فرمایا ادبوا اولادکم علی ثلاث خصال فرمایا اپنیاں اولادانوں 3 خصلتاں سکھاؤ 3 چیزاں سکھاؤ آقا کیڑیاں 3 چیزاں میرے آقا نے فرمایا حب نبیکم فرمایا سب تو پہلی جڑی چیز سکھانی دے فرمایا اپنی اولادانوں اپنے نبی دی محبت سکھایا کرو کی سکھاؤ جی ماشاءاللہ بولو ذرا کی سکھاؤ اچھا ان جملے بڑے توجہ نال سماعت کرنا دا سرکار نے فرمایا 3 چیزاں اپنی اولاداں نوں سکھاؤ جڑی سرکار نے پہلی چیز سکھائی دسی حکم جدا فرمایا او اے وے کہ اپنی اولاداں نوں اپنے نبی دی محبت سکھاؤ اپنے نبی دا پیار سکھاؤ کہ نبی نال پیار کنج کیتا جاندا ہے اپنی اولاداں نوں اپنے نبی دی محبت سکھاؤ آقا دوجی چیز کیڑی ہے فرمایا وحب اہل بیتہ فرمایا دوجی جڑی چیز سکھانی جے نا او اپنے نبی دی آل دی محبت اپنی اولاداں نوں سکھایا کرو فرمایا اپنے نبی دی آل دی محبت اپنی اولاداں نوں سکھاؤ آقا تیسری چیز کیڑی سکھائیے سرکار نے فرمایا وقراءۃ القرآن فرمایا قرآن دی تلاوت کرنی سکھایا کرو ضمناً بات آگئی یہ عرض کر دینا ساڈا بچہ بولنا چالنا شروع کرے نا جی تے ماں دی پہلی خواہش تے تمنا ہوندی کہ میرا بیٹا فٹافٹ انگریزی بولنی شروع کرے فوری آکے اے فار ایپل بی فار بوٹ سی فار کیٹ ڈی فار ڈاگ ایم فار مونکی فوری میرا بچہ انگریزی پڑھن لگ پڑے بھائی ماں دی تمنا میرا بیٹا فٹافٹ انگریز بن جائے چھتی انگریزی پڑھن لگ پے لیکن گرامی قدر حضرات کدی یہ بھی ویکھی کہ تیری تمنا کی ہے تے مصطفیٰ دی تمنا کی ہے سرکار کی فرما رہے ہیں تو آنا میرا بچہ فٹافٹ انگریزی پڑھن لگ پوے انگریز بن جائے پر مصطفیٰ فرمانے نے میرے غلامہ بچہ بولن لگے نا بچہ بولن لگے فرمایا انہوں اللہ دا نام سکھایا کر جتھے اے فار ایپل جو سکھان دے ہو تے اے فار اللہ نہیں سکھا سکتے بی فار
बैट सिखाते हो, बी फॉर बाल सिखाते हो, बी फॉर बिस्मिल्ला नहीं पढ़ा सकते, एम फॉर मंकी तो पढ़ाते हो, एम फॉर मुहम्मद मुस्तफा नहीं पढ़ा सकते। मेरे आका करीम अलैहिस्सलाम ने फरमाया 3 चीज़ अपनी औलाद को सिखाओ। अच्छा जी, बात बड़ी काबिल तवज्जो, सरकार ने यह नहीं फरमाया कि अपनी औलादा को 3 चीज़ां पढ़ाओ, फरमाया सिखाओ। की फरमाया? बोलो जरा, की फरमाया? सिखाओ। पढ़ाने तो सिखाने बड़ा फर्क है, बड़ा फर्क है। पढ़ाया इंज जाता है कि एक पूरी क्लास अगे बैठी हो तो उस्ताद एक बच्चे को कहता बेटा खड़ा होकर इन्होंने सबक पढ़ा, वो खड़ा होकर पढ़ाता है ला इलाहा, पढ़ो हदरा। अच्छा डरो ना, एक बार इंज पढ़ी अल्लाह 4000 कबीरा गुनाह मुआफ फरमा चढ़ता जी। कई बंदे डर लै मैं हुण पढ़ा, मैं तो एडी उम्र का हो गया, हुण मैं पढ़ा। अल्लाह अकबर। एक बारी सरकार फरमांदे जिहड़ा इंज मिल के पढ़े ना, अल्लाह उस बंदे दे 4000 कबीरा गुनाह मुआफ कर छड़दा है। अर्ज कीती कि सोहणिया तो जे बंदे दे अपने ना होण, फरमाया फिर अल्लाह उहदे रिश्तेदारां दे गुनाह मुआफ कर छड़दा है। सरकार जे रिश्तेदारां दे भी ना होण, फरमाया फिर अल्लाह ताला मेरी उम्मत दे सारियां दे गुनाह मुआफ फरमा छड़दा है। तो गिरामी कदरदार, उस्ताद कहता बेटा खड़ा होके पढ़ा, उस्ताद बच्चा खड़ा हो गया, पढ़ो भाई ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, वो जिवें कहंदा गया वो पढ़दा गया। सिखाया किवें जांदा? सिखाया इंज नहीं जांदा। पुत्र ले आवे, बाप ले आके रखे घर साइकली, बच्चा छोटा होवे उन्हें जांच ना हो, तो बच्चा कह लिया पुत्र, बाप आके पुत्र ए साइकली आ गई तेरी, अब्बा जी इनू चलाना किवें वे? ते प्यो उत्थे बह के नहीं आखेगा पुत्र उत्ते बह के इंज करिए तो चल पैंदा है, वो सिखाएगा इंज पुत्र नूं फड़ के उहदे उत्ते पाएगा, आखेगा पुत्र एक पैर एक पैडल दे उत्ते रख, दूसरा रख के इंज धक्का ला, ये टुरेगी। इनू कहंदे ने सिखाना, यानी हाथ फड़ के नाल उन्होंने सिखाना। मेरे नबी ने फरमाया मेरे गुलामा अपने पुत्रां नूं जदों सिखाण दी वारी आए ना, फरमाया प्रैक्टिकल करके दसी नबी नाल किंज प्यार करना है, नबी दी आल नाल किंज प्यार करना है, प्रैक्टिकल करके सिखाओ। आओ हुण वेखिए जिन्हां मेरे नबी ने फरमाया सी कि औलादां नूं प्रैक्टिकल करके विखाना जे, वेखिए उन्होंने प्रैक्टिकल करके किंज विखाया। वेखिए उन्होंने प्रैक्टिकल के। लो जी बुखारी शरीफ पढ़ना चाहना, बोलिए जरा एक बार सुभान अल्लाह, फिर मचल के कह दीजिए जरा सुभान अल्लाह। बुखारी शरीफ सफा नंबर 595, सऊदीया का छापा, इको जिल्द के अंदर, पाकिस्तानी 2 जिल्दां के अंदर, ये सऊदीया का जो छापा है एक जिल्द है। और सफा नंबर 595 मुस्नद इमाम अहमद इब्न हंबल, जिल्द नंबर 1 सफा नंबर 91, अल मुजमुल कबीर जिल्द नंबर 2 सफा नंबर 158, मुस्तदरक अल सहीहैन इमाम हाकिम नेशापुरी रहमतुल्लाह अलैहि, जिल्द नंबर 3 सफा नंबर 378, अन उक़बता बिन हारिस रदियल्लाहु ताला अन्हु क़ाल रअयतु अबा बकर व हमल अल हसन व हुवा यक़ूलु बि अबी शबीहुन बिन नबी लैसा शबीहुन बि अलीय्यिन व अलीय्युन यदहक़ु औ कमा क़ाल। हज़रत उक़बा बिन हारिस फरमाते ने, कहते ने लोगों एक दिन मेरियां अखां ने मदीने दी गली दे अंदर एक अजीब मंजर तकिया। ए उक़बा बिन हारिस दसो केड़ा मंजर तुसां वेखिया सी? उक़बा बिन हारिस कहते ने मैं वेख्या रअयतु अबा बकर, आंदे ने मैं अबू बकर सिद्दीक नूं वेखिया है, मैं अबू बकर सिद्दीक नूं वेखिया मदीने दी गली दे अंदर। ए उक़बा बिन हारिस की वेखिया संजे अबू बकर सिद्दीक नूं, फरमांदे ने मैं अबू बकर सिद्दीक नूं वेखिया वहां मल हसन, हज़रत अबू बकर सिद्दीक ने मौला हसन नूं अपने मोढियां ते चुकिया होया है। हज़रत सिद्दीक़ अकबर ने इमाम हसन मुज्तबा नो उठाया होया, चुकिया होया कि मौला अली दा पुत्र हज़रत इमाम हसन मुज्तबा नो हज़रत सिद्दीक़ अकबर ने चुकिया है। बाहू व यकूल जनाब मोहम्मद इरफान कादरी साहब जुमले बड़े दिलचस्प ने। हज़रत उक़बा बिन हारिस कहने ने हज़रत अबू बकर सिद्दीक़ ने हज़रत इमाम हसन नु चुकिया सी ते चुक के की कहने ने आंदे पे अभी आंदे ने मेरा प्यो कुर्बान होवे।
محبت کر کے وکھائی ہے، پریکٹیکل کر کے وکھایا لوکانو۔ حضرت صدیق اکبر نے امام حسن نو چکیا آیا ہے کہ چک کے کیا نے بے ابی آدھنے میرا پیو باری جائے شبیح بالنبی آدھنے حسن مجتبہ اے دی شکل اپنے نانے مصطفیٰ نال مل دی ہے، لیسا شبیح بعلی اے دی شکل اپنے اباب علی نال نہیں مل دی۔ حضرت عقبہ بن حارث کہنے رہے آدھنے ادھر جدو ابو بکر صدیق حضرت حسن نو اپنے موڈیاں تے بٹھا کے جدو اے جملہ کہہ رہے سن، قریب مولا علی بھی کھلوتے ہوئے سن۔ علی پاک نے جدو صدیق اکبر دا جملہ سنے ہوئے، جملہ سن کے علی پاک دے چہرے تے وٹ نہیں پے، علی پاک ناراض نہیں ہوئے۔ صدیق اکبر دا جملہ سن کے وَعَلِيٌّ يَضْحَكُ علی ابو بکر دا جملہ سن کے ہنس پے مسکرائے۔ مسکرانا علی دا اس گل سے بیان دلیل ہے او یار ابو بکر حسن دے بارے وچ جو آکھے آئی ٹھیک آکھے آئی، واقعی حسن میرا ہم شکل نہیں ہے، ہم شکل مصطفیٰ ہے۔ حسن مصطفیٰ میرا ہم شکل نہیں، یہ ہم شکل مصطفیٰ ہے، یہ شبیہ مصطفیٰ ہے۔ اور روایات چاہتا ہے حضرت امام حسن سر تو لے کے ناف تک مصطفیٰ نال شکل مل دی سی، ناف تو لے کے قدمہ تک امام حسن دا جسم امام حسین دا جسم مصطفیٰ نال مل دا سی۔ یہ دعا نو کھڑیاں کیتا جاندہ سی تے وچوں شکل مصطفیٰ نظر آ جاندی سی۔ ہائے ہائے ہائے، میرے کریم نبی علیہ السلام نے فرمایا میرے غلاموں تین چیزاں اولاداں نو سکھاؤ، اپنے نبی دی محبت، نبی دی آل دی محبت تے قرآن دی تلاوت۔ میں ٹائم بیک لوں کیونکہ علامہ صاحب دا بھی بیان ہے زیادہ نعرہ تحقیق اللہ اللہ نعرہ تکبیر، ہولی ہولی بولو کوئی گل نہیں ہے، میں بار کو باز نہ سن لوے کدھر دوسری گلی چ بندہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ جی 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 ٹینشن نہ لو، جتے کہ اندر ابتدائی عشق ہے روتا ہے کیا، آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ اچھا میرے کریم نبی علیہ السلام نے فرمایا تیسری چیز جڑی سکھاؤ، سرکار نے فرمایا وقراءۃ القرآن، فرمایا قرآن دی تلاوت سکھاؤ۔ کی فرمایا؟ قرآن دی، سارے ڈٹ کے بولو یار، کی فرمایا؟ قرآن دی، نہیں بولے محبت نہ بولو گے تو گل لگے چلے گی۔ کی فرمایا؟ قرآن دی تلاوت سکھاؤ۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرمایا دے تین چیزاں سکھاؤ، نبی دی محبت، نبی دی آل دی محبت تے قرآن دی تلاوت۔ آقا یہ دی وجہ کی ہے؟ میرے آقا نے فرمایا یہ دی وجہ ہے، فرمایا قرآن تے میری اہل بیت کبھی جدا نہیں ہونگے، فرمایا میری اہل بیت تے قرآن کبھی بھی جدا نہیں ہونگے۔ حدیث پاک سماعت کرنا، جامع ترمذی اندر روایت موجود ہے، تفسیر روح المعانی اندر حدیث پاک موجود ہے، تفسیر کبیر اندر امام فخر الدین رازی نے اس روایت رو لکھیا، تفسیر در منصور امام جلال الدین سیوطی نے لکھیا، امام آجری رحمت اللہ علیہ نے الشریعہ دے اندر اس حدیث پاک رو لکھیا، امام تبرانی نے موجم کبیر موجم اوسط بھی اس حدیث پاک کو نقل کیتا۔ ان سعید بن ارقم رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انی تارک فیکم ما ان تمسکتم به لن تدلوا بعدی احدہما اعظم من الاخر کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض وإطرتی اہل بیتی ولن يتفرق حتى يرد علی الحول فانظروا کیف تخلفونی فیہما او کما قال علیہ السلام۔ میرے
آقا نے فرمایا میرے غلاموں میں تھوڑے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے ہیں ہر میں ایک دوسری تو بدنی پھاری ہے آقا وہ چیزاں کیسیاں نے میرے آقا نے فرمایا انہاں وچوں ایک چیز ہے کتاب اللہ فرمایا اللہ دی کتاب ہے حبل ممدود من السماء الا الارض فرمایا اے آسمانہ تو زمین وال لٹکائی ہوئی اللہ دی رسی نے فرمایا ایک اللہ دی کتاب ہے آقا نے فرمایا تے دوسری چیز فرمایا با اطرتی اہل بیتی فرمایا میری اطرت میرا خاندان میری اہل بیت فرمایا ولن یتفرقا حتی یرد علی الحوض فرمایا لوگوں سن لو اے میری اہل بیت تے قرآن کبھی بھی جدا نہیں ہون گے جتھے قرآن ہوئے گا اوتھے اہل بیت ہوئے گی جتھے اہل بیت ہوئے گی اوتھے قرآن ہوئے گا جتھے قرآن نہیں اوتھے اہل بیت نہیں جتھے اہل بیت نہیں اوتھے قرآن نہیں گل ذرا توجہ دے نال سماعت کرنا میں ایک تہاڈا رخ کسے ہور پاسے کروانا چاہنا ذرا تملے توجہ دے نال سماعت کریا جے میرے آقا نے فرمایا میرے غلاموں فرمایا قرآن دی تلاوت سکھاؤ میری آل دی محبت سکھاؤ میری محبت سکھاؤ آقا وجہ فرمایا وجہ میں کیونکہ میری آل قرآن دے نال ہے قرآن میری آل دے نال ہے فرمایا جتھے رہن گے اکٹھے رہن گے میرے آقا دا ارشاد گرامی ہے آقا کریم علیہ السلام دا فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم القرآن مع علی وعلی مع القرآن فرمایا او لوگو قرآن علی دے نالے علی قرآن دے نالے فرمایا علی قرآن تو جدا نہیں قرآن علی تو جدا نہیں حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ امام حسن مجتبی فرمانے لوگو میں اپنی ماں فاطمہ تو زہرا نو ویکھیا ہے سردیاں دیاں لمیاں راتاں دے اندر میری ماں ایک رکعت دے اندر سارا قرآن پڑھ چھڑ دی رہی ہے میرے نبی نے فرمایا جتھے اہل بیت اوتھے قرآن جتھے قرآن اوتھے اہل بیت امام حسن مصطفیٰ دی گود وچ بیٹھے تے قرآن پڑھیا اپنے بابے علی دی گود وچ آئے تے قرآن پڑھیا حضرت فاطمہ دی گود وچ آئے تے قرآن پڑھیا لڑکپن آیا تے قرآن جوانی آئی تے قرآن بڑھاپا جوانی آئی تے قرآن آخری ویلا آیا تے قرآن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ بچپن وچ قرآن لڑکپن وچ قرآن جوانی وچ قرآن مکے وچ رہ تے قرآن مدینے وچ آئے تے قرآن سالبیہ تے آئے تے قرآن اے مقام صفا تے آئے تے قرآن مقام خضو حشب تے آئے تے قرآن مقام حاجز تے آئے تے قرآن کربلا وچ آئے نے اوتھے بھی قرآن پڑھے آئے سجنا پھر ایک ویلا ایسا بھی آیا ہے کہ تڑ کربلا وچ پیا سی شیر نیزے دی نوک تے ٹنگیا سی حسین اوتھے بھی پڑھ دے جا رہے سن ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا میرے نبی نے فرمایا میری اہل بیت قرآن کدی جدا نہیں ہون گے فرمایا جتھے رہن گے اکٹھے ہی رہن گے حتی یاریدہ علی الحوض فرمایا دنیا چ بھی اکٹھے رہن گے حشر نو جدو قیامت والے دن آن گے نا فرمایا حوض کوثر تے قرآن تے اہل بیت اکٹھے ہی آن گے اور علامہ عرفان صاحب تواڈے مطالعہ دے اضافے واسطے ایک میں روایت تواڈے سامنے بیان کرنا چاہنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے دا نام ہے سیدنا امام زین العابدین کی نام ہے ماشاءاللہ بولنا درہ کی نام ہے سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اچھا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے ایک بیٹا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ یہ حضرت امام حسین دے بیٹے امام زین العابدین امام زین العابدین دے بیٹے دا نام ہے سیدنا امام محمد باقر کی نام ہے ماشاءاللہ سارے بولنا درہ کی یہ امام محمد باقر رضی اللہ تعالیٰ عنہ امام محمد باقر دا ایک پرا ہور بھی ہے
نہیں سنی ہوئے گی گل آج پہلی مرتبہ اس فقیر تو سننا ذرا اور جو ایمان تو آڑا وجد نہ کیتا تھا گل کرے آج کیونکہ حضور دی آل دا ذکر ہے نا توجہ نہ سنو امام زین العابدین دے ایک بیٹے دا نام ہے حضرت سیدنا امام محمد باقر اور آپ دے ایک بیٹے دا نام ہے حضرت سیدنا امام زید بن زین العابدین حضرت امام زین العابدین دے بیٹے دا نام ایک دا نام امام محمد باقر تے دوسرے دا نام کی حضرت زید بن زین العابدین رضی اللہ تعالی عنہ ایک وقت ایسا آیا ایک دو تین کتاباں نہیں جی میں ایک کتاب لکھ رہا کرامات اہل بیت جلدوں پہلی جلد دی میری مارکیٹ آ چکی دوسری جلد میں لکھ رہا جڑا میں جدا تذکرہ ہوں تو آڑے سامنے لگا کرن جس ہستی دا جی آ جائے گی انشاءاللہ وہ جس ہستی دا میں ان ذکر لگا حضرت سیدنا زید بن زین العابدین انہاں دے حالات زندگی پڑھنا تے تقریباً میں 350 کتاباں دا مطالعہ کیتا ہے اس ہستی دا ذکر پاک کتاباں وچوں تلاش کیتا ہے حضرت علامہ عبد الرؤوف مناوی رحمت اللہ تعالیٰ علیہ انہوں نے ایک کتاب لکھی کتاب دا نام ہے طبقات الصوفیہ طبقات الکبراوی اس کو کیا جاندا ہے اس دے اندر جلد نمبر 4 دے اندر انہوں نے ایک بڑی دلچسپ بات لکھی جلد نمبر 4 صفحہ نمبر 302 یہ 5 جلدہ دے اندر کتاب بیروت تو چھپی علامہ عبد الرؤوف مناوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمانے نے عبد الملک بن حشام بن عبد الملک یہ دے دور دے اندر حشام بن عبد الملک دے دور دے اندر حضرت سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ شہید کیتا گیا جدو آپ نے شہید کیتا تے روایات چاہتا ہے جدو شہید کیتا نا تے حشام بن عبد الملک دا جڑا گورنر سی نا کوفے دا او دا نام سی یوسف بن عمر سقفی او دی فوج والوں ایک بندے نے تیر ماریا اور تیر جڑا نا او 3 منہ والا سی 3 منہ والا تیر او حضرت زید دی پیشانی وچ آ کے پیوست ہویا پیشانی وچ جدو لگے نا تیر کھچن تے تکلیف ہوئی خادم عرض کرتے ہیں حضور کی کریے فرمایا ٹھہر جاؤ حضور کی کرنا فرمایا منو قرآن پڑھن دیو تسی کھچ لے آجے اچھا ان کو ضروری تا نہیں کہ بندہ بھائی ماری جائے ٹیلی لائے تو تساں پھر ہی اچھی سبحان اللہ کرنی ہے کسے ٹائم بندہ ہولی بھی بول لیندہ تو تاں بھی تسی بول ہی سکتے ہو یارو اللہ جی میں توڑا دل کردہ نا مولوی سورے چی رہے تے مولوی دا بھی دل کردہ عوام بھی سورے چی ہوئے ہر ٹائم اسوڑا یا بولو دا اچھی ساری سبحان اللہ آپ نے فرمایا میں جدو قرآن دی تلاوت کرانگا نا تسی کھیچ لیں اور نے کہا ٹھیک حضرت سیدنا زید بن زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا تسی ٹھہر جاؤ غلام رک گئے سیدنا زین العابدین دے لخت جگر حضرت امام محمد باقر دے برادر مکرم حضرت سیدنا زید بن زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ نے غلامہ والوں بے کیا فرمایا ہون تیر کھچ لو غلام تیر کھچن لگ پہ کہ سیدنا زید بن زین العابدین پڑھ دینے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین ادھر قرآن دی تلاوت شروع کی تھی انہوں نے تیر کھچ دیتا تیر تک کھچیا گیا مگر سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ آپ شہید ہو گئے روح کف سے اسری تو پرواز کر گئے جدو شہید ہو گئے آپ دے خدام انہوں نے کیا بھئی ہوں آپ دی قبر کتھے بنائیے قبر کتھے بنائیے چونکہ خطرہ بھی سی کہ اگر عام قبرستان قبر بنا دیتی گئی تو کدھر ایسا نہ ہوئے ایک گورنر کدھر حضرت زید دی قبر پٹوا کے تے آپ دا جسم میں چکا دے کہ بے حرمتی نہ کرے غلام سوچی پہ گیا کہ کی کریے ایک مشورہ ہویا کہ انہیں کرو دریا دے کنارے دے ہوتے جتوں لوگ مٹی کڑ کے لے جاندے نا گھراں واسطے
इंज करने आप दी कबर उत्थे बना देने ते कबर बना के ना ते दरिया दे विचों एक खाली पानी दी कढ़ के ना वो पानी टुरदियां कबर ते लिया के पानी छड़ देंगे वो पानी सारे चार चफेरे फैल जाएगा तो किसी को पता ही नहीं लगेगा आपकी कबर कितने वे तो आपका जिस्म पाक महफूज हो जाएगा उन्हें इंज ही किया वो कबर कढ़ के दफन किया वो पानी उधर क्यारी बना के लिया ओदे आले दुआले सारा पानी छड़ दिता खत्म हो गया निशान कबर का। उधर यूसुफ बिन अमर सकफी ने ऐलान किया उन्हें क्या जैद दी कबर लबो किथे वे शहीद हो गया उन तलाश करो किथे वे वो तलाश करदे हजरत जैद रज़ी अल्लाह तआला अन्हु दा एक सिंधी गुलाम सी सिंधी उन्होंने गिरफ्तार कर लिया उन्होंने गिरफ्तार करके उसकी गर्दन ते रखी तलवार गवर्नर कहता छेती छेती दस किथे वे जैद दी कबर जे तू दसिया ना तो तेरा असी सर तन तो जुदा कर देंगे उन्हें डरदियां दस दिता मेरे नाल आओ मैं तुहानू दसना दस दिता ए कबर है उन्हें जालिमां ने हजरत जैद दी कबर नू खोलिया विचों हजरत जैद दा जिस्म कढ़िया करबला दा वाकया सुन दे हो पर ए भी सैयदजादा जे ए भी नस्ल रसूल है इतना दर्दनाक वाकया सुनोगे शायद तुसां अगे ना सुनिया होवे लेकिन सुनना हजरत सैयदना ज़ैनुल आबिदीन दे बेटे इमाम मुहम्मद बाकिर दे भरा दा किरदार देखना कुरान दे नाल मुहब्बत देखना आपदी उन्होंने आप दा जिस्म मुबारक कबर चो कढ़िया हशाम बिन अब्दुल मलिक ने क्या इस तरह करो इनू सूली ते टंग दियो शहादत तो बाद सूली ते लटका दियो ते सूली ते किथे टंगया जिथे कूफे शहर की रूड़ी लगी सी ना रूड़ी उस रूड़ी दे उत्ते एक डंडा गड्ढिया डंडा गड्ढ के ते ओदे नाल हजरत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु लटकाया गया और अल्लामा अब्दुर रऊफ मनावी फरमांदे ने अन्नहु सुलीबा उरियानन जदों सूली ते लटकाया गया ना आप दे जिस्म मुबारक तो कपड़े उतार देते कमीज भी उतार दिता तहबंद भी उतार दिता परहना जिस्म करके सूली ते लटकाया और जेड़े डंडे नाल आप नूं सूली ते लटकाया गया ना कहंदे ने उस टाइम जदों लटकाया सी ना ते आप दा चेहरा किबला शरीफ वाल सी ते उस गवर्नर जालिम ने आख्या इहदा चेहरा किबले वाल क्यों कीता जे चेहरा दूजे पासे करो उन्हें डंडा फेर के इंज किबले वालों चेहरा फेर दिता आपदा परहना जिस्म करके जदों ए टुर गए ना अल्लामा अब्दुर रऊफ मनावी फरमांदे ने जदों ए जालिम परहना जिस्म करके आप सूली ते लटका के चले गए इस तो इलावा मुख्तलिफ उलमा ने लिखा खसूसन अल्लामा इमाम यूसुफ बिन इस्माइल नभानी ने जुमला दर्ज किया फरमांदे ने जदों सूली ते लटकाया ते चेहरा किबले वालों फेरिया ये जालिम जदों टुर गए ने अल्लाह दी कुदरत ऐसी हुई ओ डंडा जिस डंडे दे नाल हजरत ज़ैद दा जिस्म लटकाया गया सी कुदरती तौर ते डंडा इंज वापस फिरिया है फिर के चेहरा फिर किबले वाल हो गया है हजरत ज़ैद का चेहरा फिर किबले हो गया ते डंडा उथे ही रुक गया कहंदे ने जिस्म चूंकि बरहना सी कमीज कोई नहीं सी तैबन कोई नहीं सी फरमांदे ने अन्नहु सुलीबा उरियानन फनासिजतिल अनकबूत अला औरतिही फलम युरा मिनहा शैउन मादामा मसलूबा आंदे ने जदों हजरत ज़ैद नो बरहना करके सूली ते लटका दिता गया ये जालिम ते लटका के चले गए पर अल्लाह दी तरफों एक मकड़ी आई है उस मकड़ी ने आके हजरत ज़ैद दे जिस्म दे उत्ते शर्मगाह उत्ते जाला बुनना शुरू कर दिता है फनासिजतिल अनकबूत अला औरतिही ए मकड़ी ने आके हजरत ज़ैद दे जिस्म ते जाला चलना शुरू कर दिता अंदर फलम युरा शैउन मादाम मसलूबा फिर जिन्नी देर तक हजरत ज़ैद का जिस्म सूली ते लटके आ रहा है किसी ने आप दी शर्मगाह नहीं वेख्या कितनी देर तक सूली ते लटकाई रखिया एक रवायत 40 दिन तक सूली ते लटके रहा आप दा जिस्म दूजी रवायत 2 साल तक आप दा जिस्म मुकद्दस सूली ते लटकाई रखिया गया तीसरी रवायत 4 साल दा अरसा हजरत इमाम ज़ैनुल आबिदीन दे बेटे नु सूली ते लटका दिता गया 4 साल दे अरसे दे अंदर मुहद्दिसीन लिखदे ने कहंदे ने 4 साल दा अरसा बीतिया है बारिशां भी आईयां धुप भी पैंदी रही हवावां भी चलदियां रहियां एक गर्म हवावां भी चलियां ठंडियां हवावां भी चलियां 4 साल तो बाद भी हजरत ज़ैद दा जिस्म ना गलिया है ना सड़िया है तरो
جدو تازہ جسم سولی تے لٹکے آ رہا اور میں کہا یار حسین دے اے پوترے دے جے جسم دا اے حال ہے تے حسین دے اپنے جسم دا کی کمال ہوئے گا حضرت حسین دے نانے دے جسم مقدس دا کیا عالم ہوئے گا حضرت زید دا جسم جدو 4 سال تک سولی تے لٹک دا رہا جدو حشام بن عبد الملک مر گیا یہ مرنے تو بعد جدو نواں حاکم آیا اس نے آکے آکھیا یہ کرو اس سولی تو حضرت زید دا جسم اتار دیو جسم اتارو لو جی میں گل جلدی مکاؤ انہوں نے کہا جسم اتارو تو اس ظالم نے پتا کی کیا انہوں نے کہا جسم اتار کے نا آپ دا سر کٹو گردن کٹ کے سر میرے کو دمشق بھیج دیو تے آپ دے جسم نو آگ لا کے ساڑ دیو حضرت زید رضی اللہ تعالیٰ دے جسم مقدس نو آگ لا کے جلا دیتا گیا اور جڑی راکھ بنی 2 روایتاں ایک روایت جب ہوا وچ اڑا دیتا راکھ نو دوسری روایت پانی چ بہا دیتا آپ دا سر مقدس دمشق بھیجیا دمشق دے مرکزی چوک دے وچ حضرت امام زین العابدین دے بیٹے سیدنا زید دا سر مقدس کئی دن تک چوک چ رکھی رکھیا پھر اتھو اتروا کے سر انہیں کیا مدینہ شریف لے جاؤ مدینہ دے مرکزی چوک دے اندر حضرت زید دا سر لٹکائی رکھیا کئی دن تک مدینہ شریف سر لٹکیا رہا پھر اتھو اتروا کے مصر وچ بھیجیا سر کہندا ہے کہ انہوں مصر دے اندر چوک چ لٹکاؤ تاکہ آج تو بعد کوئی بندہ بادشاہ دے خلاف قدم نہ اٹھا سکے اقدام نہ کر سکے جدو مصر وچ لے جایا گیا نا کئی دن تک مصر دے چوک دے اندر حضرت سیدنا زید بن زین العابدین دا سر مقدس رکھیا پھر حکم ہویا اندر رینج کرو سر نو اس جگہ تو چکو قبر کاڑے کے سر نو دفن کر دیو علامہ عرفان قادری صاحب علامہ عبدالرؤف مناوی نے لکھیا جلد 4 صفحہ 303 تے فرماندے نے وَمِنْهَا أَنَّهُ لَمَّا دُفِنَتْ رَأْسُهُ الشَّرِيفَ بِمِصْرَ كَانَ النَّاسُ يَسْمَعُونَ قِرَاءَتَهُ الْقُرْآنَ فِي قَبْرِهِ اندر جدو سیدنا زید بن زین العابدین دا جسم سر مقدس مصر دے اندر قبر کٹ کے قبر دے وچ جدو دفن کیتا ہے لوگ دفن کر کے جدو پیچھے ہٹے توجہ جدو سر نو قبر دے اندر دفن کیتا ہے دفن کر کے لوگ پیچھے ہٹے نے کہ اس قبر جتھے حضرت زید دا سر دفن کیتا سی اس قبر وچوں آواز آوندی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم حضرات اکرامی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک خصوصاً حضور علیہ السلام دے نواسا سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نو اللہ رب العالمین نشانہ عطا فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مسلک حق اہل سنت و جماعت حضرت مولانا علامہ محمد نواب آسی صاحب گرامی قدر حضرات چونکہ آسی صاحب بھی تشریف لے آئے تو صبح جمعۃ المبارک بھی ہے میں انہاں لفظاں دے اتے ہی اپنی بات نو اختتام کرنا دعا ہے اللہ رب العالمین جنہ دوستان نے محفل پاک دا اہتمام کیتا ہے اللہ انہاں دے کاروبار مال و جان رزق اولاد خیر و برکت عطا فرمائے انشاءاللہ 8 ستمبر نو جویں اگے علامہ عرفان قادری صاحب اعلان فرمایا 8 ستمبر نو انشاءاللہ 7 چک دے اندر حاضری ہوئے گی دن 10 بجے اب آپ جڑا سننا چاہندے ہون انشاءاللہ